মনের উপর। বাবা যে বলেন সালাওয়াত পড়ো, अजीम इबादत है, काफ़ी मजमे सलवात दीवार जी की है, बुलंद सलवात पढ़ दियो भाई। नारे तकबीर, अल्लाह नारे रिसालत, या रसूल नारे हैदरी, हुसैनियत जिंदाबाद, हुसैनियत जिंदाबाद, यजीदियत मुर्दाबाद, दुश्मन अहल बैत लानत बेशुमार, पाक मखदूम हसैन दे दुश्मन लानत जरबे बेशुमार, मिल के वाजमात हो के बाबा दे बुलंद सलवा। इंतहाई वाजिब एहतराम हाजरी ने जिक्र दुआ है, जितने हजरात जिक्र पाक तशरीफ फरमा, जिक्र दा सदका पांच बारह चौदह का सदका, जिक्र पाक ही तुसा लोगों का टुराया मालिक मंजूर तो मकबूल फरमा। बानियान दा पुरखलूस ए तमाम खर्च खरजात लंगर न्याज बारवा आदि अपने दरबार च मंजूर तो मकबूल फरमा। जिक्र दा सदका दुआ है, जितने हाजिर हो मेरा मालिक तौफीकात च इजाफा फरमा, मरफत च इजाफा फरमा। दुआ जाकिर मंगे मौलवी खतीब मनाजर मिंबर पाक ते दुआए सवाले नाल मंगी जाती कि साडा कीदा है, जिथे जिक्र होंदा चौड़ां दी कचहरी होंदी, मलाइका तशरीफ फरमा हुंदे न, किसे दुनियादार बंदे दा पारा नहीं हुंदा, मुर्शिद अब्बास दा पारा हुंदा। इन्ना माला माल बिन्नियात अमाल दा दारो मदार है नीयत, साडा यकीन है कि इस जिक्र पाक वसीला निजात है। दुआ जली इस कादमी मंगेदा पे कबूल उस मालिक करनी, तो दुआ मैं थोड़े वास्ते मंगा रहे हैं, आमीन सारे आखो। मेरा मालिक जितने हाजिर हैं गुनाह माफ फरमा, मरहूमीन के दर्जात बुलंद फरमा, कब्र मुनव्वर फरमा, बरोज़ माशर लोल हमद साया नसीब फरमा, सैयदा दचानी नन किसे दा मोहताज न कर। भाई जान दी फूड़ी भी छाई, खर्च खरजात लंगर न्याज दरबार सैयदा इच मालिक मंजूर ते मकबूल फरमा। जितने जाकरीन पढ़ गए या बात पढ़ सन, मेरे तो करोड़ों दर्जे हर हवाले नाल बेहतर पढ़न वाले, मैं हर दा दुआ गो भाई दा हुक्म आई, हाजिरी जरूरी आई, वादा पूरा हो गया, नौकरी दे भी है जनाब। आओ जी जनाबे जुएब भाई, मालिक मजीद इज्जत बख्त इजाफा फरमा, सलवात उची पढ़ो, नौकरी शुरू करिए। थोड़ी जी होर उची सलवात पढ़ो, कसीदे वाला मुंह बनाओ तो मैं कसीदा पढ़ा। बड़ी जी कसीदा अजहर भाई, मालिक इज्जत बख्त इजाफा फरमावे, दूर तो मेहमान ने मौला सलामत रखे जी। पढ़िए कसीदा भाई, मुंह बनाओ कसीदे वाला, सलवात उची पढ़ो। बहुत शुक्रिया, कोई खुतबा नहीं, कोई रुबाई नहीं, कसीदा मैं बड़े अरसे तो पढ़िया, फिर छोड़ दिता, फिर मैं शुरू किया तो मोर लग गई। हम जिते जाओ मातमी हुक्म कर दिन, पढ़िए कसीदा जी। अहमियत नहीं, अहमियत नहीं, बैठे अहमियत नहीं इन आख दो मैं, अहमियत नहीं, अहमियत नहीं, हर पासे चर्चा हुसैन दा, क्या बात है भाई तुहाडी, हर पासे चर्चा हुसैन दा,
بھائی آئی ادو حکم آئی پورا ہو کے میں بوجھ بننے والا ذاکر ہی نہیں تو سنیا تو میں شیر پڑھا گا نہیں تو ممبر بھائیوں کے حوالے حسین دا حسین دا حسین دا بابا علی رضا شاہ صاحب بابا سکلین شاہ صاحب قبلہ آخری ماتمی تک حضر بھائی گل اس بندے نالے جیڑا بندہ ٹکر حسین دی جوتی دا صدقہ کھان دے جیڑا چلہ حسین دی نالین دا صدقہ جل دے وہ بندہ ہاتھ بھی چاوے بولے بھی چاہی دوے دی لوڑ نہیں انتہائی توجہ میں تے نہیں پوری توجہ ہاں جگ سارا کھاندا پیے جگ سارا کھاندا پیے صدقہ حسین کیا بات ہے بھائی کیا بات ہے بھائی دنیا دراز بڑی مہربانی بھائی کیا بات ہے بھائی سون ٹھیک رہے کیا بات مالک دنیا دراز فرماوے امام حسین بادشاہ تینوں کسی کا بڑا سونا تھی سنیا ڈھیر سارے حکم نے میں ایک شعر ہی پڑھ رہے قصیدہ میں پڑھے اربعین دے حوالے اے نجف تو کربلا تھی سارے جانتے ہو بادشاہ مند سلام جی جی یہی پڑھ دینا چلو میں پڑھ دینا بھائی ایویں تے نہیں ہر پاسے چرچا حسین دا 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 جگ سارا کھاندا پیے جگ سارا کھانا پیے صدقہ حسین چلو تیرے حکم دی تعمیل ہو جاوے بہت شکریہ بھائی مولا سلامت رکھے ایویں تے نہیں ہر پاسے چرچا حسین دا جگ سارا کھاندا پیے بھائی جڑے کھاندے پین بولو جڑے نہیں کھاندے چپ جگ سارا کھاندا پیے صدقہ دنیا دے ہر ممبر تے جلیس کاظمی ایک میسج کنوے کیتا بالخصوص انہوں لوگوں واسطے جی میں پڑھ رہا ہوں بھائی بالخصوص انہوں لوگوں واسطے جڑے مایوس رہندے پریشان رہندے غم زدہ رہندے اپنی زبان نے چاکھا منہ لڑکائی رکھ دیں وہ میسج کنوے کیتا مشورہ کیڑا دی سر چاویں ویکھی میرے پاس بھائی دنیا دے غم جان چھٹ جاوے گی کمر دکھا دی پل وچ ٹوٹ جاوے گی اور مانگ بنیا کے اور مانگ بنیا کے منگتا حسین آہا کیا بات ہے بھائی کیا بات ہے ہوں تھی صحیح قصیدے والا منہ بنا تھی اتنا چنگا نہ سنتے میں اگلا شیر کدی بھی نہ پڑھتا تھی سنیا سونا میں شیر پڑھا شیر پڑھا نہیں تیرے دلوں تے نقش کر ریتی پاس ہونے والا میں ذاکر نہیں میں اپنی ذاکری تے نہیں ناز ذکر تے ناز
مخلص عزاداراں تے ناز ہے، انہاں دی عطا تے ناز ہے۔ بابا جی بھائی جان کریم کربلا سجدہ دتا، بلکہ انہاں اکھاں نماز قائم کیتی، اللہ دی وحدانیت بچائی۔ ایک خوبصورت جملہ تہاڈی جھولیاں تک پہنچا رہے ہیں، مالک دیاں تمام تر رضاواں آقا حسین خرید لیاں۔ ہوں اس گل کا مل تھی نہ پیسو تو کون پیسی خلے خلا کے عالم جڑی بادشاہ حسین نال گل کیتی، میں جناب دی نظر پہ کر اللہ پیا دے میرے حسین بس ایک کم تیرا زندگی دراز ہوئے، مالک زندگی دراز ہوئے۔ امام حسین بادشاہ تمہیں سلامت رکھے جی۔ کیا بات ہے جیو پہ جیو پہ جانا کہ مولا زندگی اندراز فرماوے جی۔ آؤ بسم اللہ۔ خرچہ حسین دا ویکھنا میرے پاس بھی، چرچہ حسین دا، صدقہ حسین دا، منگتا حسین دا۔ دین ایک سختی نہیں، زبردستی نہیں، جبر نہیں۔ میں اپنا قیدہ بیان کیتا، جے تک سا ہے ممبر پاک تے اپنا قیدہ پڑھدا رکھ سو۔ پوری دنیا چ آکھیا ایلین من، ایلین سرچ نہیں کرنا، میں اس دا ایویڈنس دے رہا۔ میرے نزدیک ایلین جیڑا سرچ کرتا ہے حلال زیادہ تو کرتا ہی نہیں، کیونکہ جس دہلیز پہ سجدہ کیا جائے اس گھر کی تلاشی نہیں لیتی۔ شاباش شاباش، کمال ہے یار، سلام ہے، سبحان اللہ۔ بڑی خوبصورت داد، میرٹ والی داد ساری زندگی لئی ہے میں، چوکھی واہ واہ دی لوڑی۔ کریم کربلا دے تہاڈے نوکر تے ڈھیر سارا ترس ہے۔ بڑا خوبصورت شعر تہاڈے حوالے کر رہے ہیں، ایلین من، ایلین سوچ نہیں، جو اس تیری سوچ چ آنا ہی نہیں۔ علی تیری سوچ چ آوے وت علی علی نہیں، وت تو جنت دا خریدار ہے تے جنت کس دی ہے؟ علی دے پتراں دی۔ اوتھے روکیا جا سی، اکسی میں حجاں کیتیاں، زکاتاں دتیاں، نمازاں پڑھیاں، میری نماز شب قضا نہیں، حقوق اللہ حقوق العباد ادا کیتے، رائے خدا چ بہت کچھ لٹایا، من روک رہے ہو؟ او فرشتے اکھن سارے اعمال درست ہیں، مول پانی پر ولایت علی دے ٹوکن شاکن۔ توجہ، جنت کیا؟ جنت دی خوشبو تیرے تے حرام، ڈھیر چیر بعد اکسی دے دی کوئی سزا۔ فرشتے اکھن علی دے دشمن دی سزا رب دسی۔ اوے گزردا سی جبریل، جی رب جلیل، ون ملائکہ نو آکھ، مالک کی آکھنا ہے، اسے بھلایا مولا علی دی ویلا نو دوزخ چ سار دیو، اس بے حیا نو، اے بندہ کچھ بھی نہیں، اے بندہ کچھ بھی نہیں، لگدا حسین۔ کیا بات ہے بھائی، یاد رکھنا چاہیے، سبحان اللہ جی، کیا بات ہے بھائی، اے بندہ کچھ بھی نہیں، لگدا حسین دا۔ ماں حسین دی تن وسط رکھے، امام حسین بادشاہ تن کسی دا محتاج نہ کرے۔ ایک اور قصیدہ، ممبر اپنے بزرگاں بابا علی شاہ صاحب، حاضری مکمل، وعدہ پورا ہو گیا، قصیدہ میں پوری دنیا چ پڑھیا، میری ذاکری دی پہچان قصیدہ، علی دی علی بیٹی دا قصیدہ، علی دی مریم مزاج بیٹی، کربلا دی شیر دل خاتون حسین دا قصیدہ۔ بھرے دربار میں ظالم سے یہ بولی زینب، نشہ ظلم و ستم تیرا اتر جائے گا،
پاک بی بی ادے پین تجھ پہ تلوار چلانے کی ضرورت کیا ہے، تو تو سجاد کے خطبوں سے ہی مر جائے۔ پڑھیے قصیدہ جناب، بی بی دی ذات تے، بی بی دی عظمت تے، اچھی سلوات پڑھو، قصیدہ پڑھ دے ہوں جی۔ پھر بھی تکلیف کرو، اچھی سلوات پڑھو جی۔ پیو دا سایا امام زمانہ دے قدمات لگن، یہ حد کسے کمینے دے محتاج لوگن۔ بھائی جان گل اس بندے نالے جدا چلا حسین دی دیدی دا صدقہ جلد، بڑا میں علی دی دیدی جرات، بڑا میں حسین دی بہن دی طاقت، بڑا میں عباس دی مرشدادی دی محنت، ماتمی دا حد تلے رہ جاوے ہو نہیں سکدا۔ دنیا دے جس ممبر تے میں صدر پڑی، ذکر دی روح بن گئی، زین دے دریچے کھول کے نوکر دی بات دا بدن کری، میرے حق دعا کر دے وی۔ شام پہنچ کے دشمن دے گھر، شام پہنچ کے دشمن دے گھر، علم لوایا سبحان اللہ جی، کیا بات ہے بھائی۔ مولا زندگی اندراز فرماوے، بڑا سونا تجھے سنیا، پیو دا سایا رب منوایا، علم لوایا، اس تو وڈی گل شاباش شاباش، کیا بات ہے بھائی جی۔ بسم اللہ، بہت مہربانی، ماں حسین دی وستہ رکھے، اس نو بچایا، دھی ہے دردی رب منوایا، انتہائی توجہ، پیو دا سایا دس رہے ہیں، زندگی دی داد کٹھی کر، کاظمی دے حق ادا نہیں ہوندا۔ ڈھیر سارے شیر، شیر واسطے ہی حکم ہے، شیر پڑھ رہے ہیں بھائی۔ زین دے دریچے کھول کے نوکر دی بات وزن کریں، دعا کر دیں معرفت دے ہسوں۔ میں پھر پڑھ دینا بھائی، میں لکھ واری پڑھا، میں کوئی تھک جانے، ہے در مانگو ٹرتا ہے گازی، ٹرن سکھا
میں پردہ فضائل فہم لیکن ماتمی رو پیشا جی میں کوئی سوچ کے نہ سایا رخ تبدیل ہو گیا علی دی دھی دی جرت بے دسنا حسین کنے بچایا س بدے ہتھا نال کفر نو بڑا سونا سنے کوئی ڈھیر میں نہیں پڑھنا جدہ اجڑ کے ولی ہے ذریعے محمد تے متھا مارس نبی کمر تائیں بہرائن نبی آدن دی میں نو حال دے آئے رونی حسین دے مشن دی بھائیوال رو رو کیا دیے نانا تیرے دین دی خاطر نانا تیرے دین دی خاطر ویر کوہایا شاباش بھلو بھی رو کیا دیے کوئی ہو رہا حال اس کلان دا حال سنا وا شام دی بھیڑ دا حال سنا وا اکبر دی برچی دا حال سنا وا یا سکینہ دے لٹے دوراں دا حال سنا وا سر چم کے نبی آدن مینو اپنا حال سنا رونی آنو محمد دی ماں رو کیا دیے برکا